اے میرے معزز سامعین توجہ فرمایا جے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو صحابہ سوال کردے نے سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ دے نبی جی دسو تے صحیح نا کیڑے ایسے اعمال نے جنہاں دی وجہ تو اکثر لوگ جنت دے اندر داخل ہون گے جنت دا سرٹیفکیٹ مل جائے گا میرے آقا فرماندے نے دو ایسے عمل نے جنہاں دی وجہ تو اکثر لوگ جنت دے اندر چلے جان گے میرے آقا فرماندے نے سب نالوں پہلا بندہ کیڑا ہوئے گا اور جن نے اپنے دل دے اندر اللہ دا ڈر بٹھا لیا اللہ دا خوف بٹھا لیا دل دے اندر اللہ رب العالمین دا ڈر بٹھا لیا ہر جگہ تے رہندا ہے چوری کردا ہے تے اللہ دا ڈر آ جاندا ہے ہر چیز چھڑ دیندا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے مسند احمد دے اندر روایت موجود ہے ترمذی دے اندر روایت موجود ہے توجہ فرمایا جی کیویں اللہ دا ڈر ہونا چاہیے کیویں اللہ دا خوف ہونا چاہیے میرے آقا فرماندے نے بنی اسرائیل دے اندر ایک کیفل نامی بندہ رہا کردا بڑا امیر بندہ ہے اللہ پاک نے بڑیاں دولتاں عطا کیتیاں نے اللہ پاک نے بڑیاں شہرتاں عطا کیتیاں نے انج کر کے دے دربار دے اندر ایک بیوہ عورت آ گئی لاچار عورت آ جاندی ہے آگے کہندی او کفر اللہ پاک نے تینوں بڑیاں شان و شوکتاں عطا کیتیاں نے بڑا مال دیتا ہے ویکھے نا میرا خامد دنیا تو چلا گیا ہے میرا شوہر دنیا تو چلا گیا ہے لہذا میں تیرے کول آئیاں تعاون لین واسطے آئیاں بھوک دی وجہ تو میرے بچے مر رہنے بھوک دی شدت دی وجہ تو میرے بچے موت اور زندگی دے اندر کھیل رہنے لہذا کفل مینوں مال دے دے میں جاواں تے تیرے واسطے دعاواں کر دے جاواں گے کفل بول کے کہندا ہے او بی بی تینوں تے پتہ ہے مال بھی دیواں گا سب کچھ تینوں عطا کر دیواں گا درم و دینار بھی عطا کر دیواں گا لیکن میرے دل دی آرزو تے تمنا تے خواہش تو پوری کر دے میں تینوں سب کچھ عطا کر دیواں گا کہ آرزو ہے ان دے غلط تخیلات بیان کردا ہے انہوں اپنے ول مائل کردا ہے گناہ دی دعوت دیندا ہے بی بی نے انکار کر دیتا واپس چلی گئی ہے جدوں ویکھیا بچیاں دی حالت نہیں ویکھی گئی او بچیاں دا موت والی زندگی نہیں ویکھی گئی پھر واپس آئی ہے آ کے کفل کہندی ہے مینوں تیریاں شرطاں منظور نے جو تو چاہنا ہے کر لے پر مینوں انہاں واسطے کھان پین دیاں چیزاں دے دینا میں انہاں نوں کھلا کے واپس آ جاواں گی وقت گزریا او بی بی جدوں واپس آئی ہے او محل دے اندر داخل ہوئی ہے کمرے دے اندر آ گئی ہے زارو قطار رونا شروع کر دیتا ہے زارو قطار روئی جاندی ہے او کفل بول کے کہندا تینوں کی ہویا ہے کیوں روندی پئی ہے کون ہے سانوں ویکھن والا او کون ہے سانوں تکن والا اج کوئی ویکھن والا نہیں ہے اج سانوں کوئی تکن والا نہیں ہے نا آ کمرے دے اندر موجود ہے نا بی بی کہندی ہے مینوں دنیا والیاں تو ڈر نہیں لگدا مینوں رب کولوں ڈر لگدا ہے میں تے رب کولوں ڈر کے رون لگ پئیاں نا کفل نے انیاں گلاں سنیاں نے او دل دے اندر ڈر پیدا ہویا ہے او دل دے اندر خوف طاری ہویا رب دا او کفل پوری زندگی گناہ کردا رہیا ہے پوری زندگی گناہاں دے اندر گزار دیتی ہے بی بی نو مال دیتا تے انہوں محل وچوں باہر کڑ دیتا اندر مسلح ڈایا ہے اللہ دے سامنے روئی جاندا ہے معافیاں منگدا ہے پتہ نہیں کی الفاظ کہنے اس حالت دے اندر موت واقعہ ہو جاندی لوگاں دے تخیلات لوگاں دے سین سازی کہ پتہ ہے اے گنہگار بندہ ہے ہر وقت گناہ دے اندر رہن والا ہے ہو سکدا ہے کسی دی عزت نو پمال کر رہا ہوئے دروازہ کھولیا اندر گئے نے تے ویکھیا ہے کفل نے سر سجدے رکھیا ہے اللہ دا ڈر اینا ایک آیا ہے اس حالت دے اندر موت واقعہ ہو گئے اللہ پاک نے لکھوا دیتا کہ تحقیق اللہ پاک نے کفل نو معاف کر دیتا ہے او یارو پہلا عمل کیڑا ہے
اللہ دا ڈر تے اللہ دا خوف دل دے اندر ہونا چاہیے، اللہ دا ڈر دل دے اندر ہونا چاہیے۔ جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر آپ باہر نکلے نے بازار، آپ دی حکومت نا باہر نکلے نے ویکھیا ہے لوگاں دا پیرا پیا دندے نے، انج کر کے ویکھیا ہے کہ گھروں آواز آ رہی ہے، ماں کہندی ہے بیٹی دودھ دے اندر پانی پا دے، بیٹی بول کے کہندی ہے نہیں نہیں امی، اے جڑا وقت جا رہا ہے، اے جڑی دور حکومت جا رہی ہے عمر بن خطاب دی ہے۔ ماں کہندی او کیڑا ویکھ رہا ہے؟ اے جناب عمر چھپ کے سن دے نے، بیٹی بولی تے بول کے کہندی ہے او ماں اگر عمر نہیں ویندا، عمر دا رب تے ویندا ہے، عمر دا رب تے ویکھ رہا ہے۔ انک خوف رب دا دل دے اندر پیدا ہویا ہے، انک ڈر دل دے اندر پیدا ہویا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ دوسرا عمل کیڑا ہے؟ دوسرا عمل میرے پیغمبر نے فرمایا اچھا اخلاق ہونا چاہیے، اچھا کردار ہونا چاہیے۔ مکہ دا بازار ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام انج کر کے گھروں باہر تشریف لے کے نکلے، ایک یہودی عورت مشرکین مکہ دے اندر رہنے والی ہے، یہ عورت آئی ہے جنہ دے گھر دے اندر کوڑا کرکٹ جمع ہویا ہے، میرے پیغمبر تے سڑ دیتا، ایک نہیں دو نہیں طویل عرصہ گزر رہا ہے۔ میرے آقا فرماندے نے چند دن ہوئے نے، میرے آقا نے دیکھیا آج وہ عورت نظر نہیں آندی پئی، میرے آقا فرماندے نے صحابہ او جیڑی عورت آ کے میرے تے کوڑا سٹ دی، آ کے مینوں تنگ کر دی، آج مینوں نظر نہیں آ رہے۔ صحابہ فرماندے نے سنیا بیمار ہو گئی ہے، میرے آقا فرماندے نے آؤ چلیے نا پتہ کریے، گھر دے اندر اجازت لے کے داخل ہوئے نے، ویکھیا ہے عورت پریشان ہو گئی، ویکھ دی ہے کہندی محمد صلی اللہ علیہ وسلم میں تیری دشمنا، ایڈا چنگا اخلاق اپنایا ہے، میری اعتماد داری کرن واسطے میرے گھر دے اندر آ گیا ہے، کلمہ پڑھا تے مینوں مسلمانہ بنا لے، اپنا غلام بنا لے، کلمہ پڑھاؤ مینوں مسلمان کر لاؤ۔ دو عمل نے جنت دے اندر تعداد زیادہ ہوئے گی انہاں دو اعمال دی وجہ تو، لیکن دو اعمال انج دے نے جنہ دی وجہ تو جہنم دی اندر رش ہوئے گا، جہنم دے اندر رش ہوئے گا۔ کیڑے دو اعمال نے، کیڑیاں ایسیاں دو چیزاں نے؟ میرے آقا فرماندے نے، اے بھی ترمذی دے اندر روایت موجود ہے، آقا نے فرمایا الفم، اے جڑی منہ دے اندر حرکت کرن والی ہے، اے جڑی زبان ہے، ان دی وجہ تو لوگ اکثر جہنم دے اندر جان گے۔ الفرج، شرمگاہ، ان دی وجہ تو لوگ جہنم دے اندر جان گے، بولن گے، گل کرن گے، لوگاں نو تنگ کرن گے، انہاں دی زبان تے کوئی بندہ راضی نہیں ہوئے گا، انہاں دی زبان نو بندہ کوئی چنگا نہیں سمجھے گا۔ اور سونے ہو اپنا کردار بھی چنگا کرو نا، اپنا اخلاق بھی چنگا کرو نا، اپنی جوانیاں دی حفاظت بھی کرو نا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور جیڑا بندہ دو چیزاں دی ضمانت دے دے میں محمد انہوں جنت دی ضمانت عطا کرنا وا، جنت دی ضمانت عطا کرنا وا۔ کیڑیاں دو چیزاں نے؟ سب نالوں پہلے چیز ہے اے زبان دی ضمانت دے دے، بولنا ہے تے سچ بولنا ہے، بولنا ہے تے حق بولنا ہے، بولنا ہے تے سچی گل کرنی ہے، شرمگاہ دی حفاظت دے دے، اپنیاں جوانیاں سنبھال کے رکھنیاں نے، اپنیاں جوانیاں دی حفاظت کرنی ہے۔ اینا دو چیزاں دی سب نالوں پہلے اللہ دا ڈر دل دے اندر ہوئے، اللہ دا خوف دل دے اندر ہوئے۔ بندہ گھر بیٹھا ہے، اذان سنیے، اللہ دا ڈر پیدا ہو گیا دل دے اندر، سب کچھ چھڈیا تے آ گیا مسجد دے اندر۔ اگر بندہ چوری کردا ہے، اللہ دا ڈر دل دے اندر پیدا ہو گیا،
سوچدا ہے اگر اس حالت دے اندر مینوں موت آ گئی میں اللہ نو کی جواب دیواں گا؟ میرا رب مینوں ویکھدا ہے، میرا رب مینوں ویکھ رہا ہے، ہر وقت دل دے اندر ڈر رہندا ہے، ہر وقت دل دے اندر اللہ دا خوف رہندا ہے۔ جدوں کسی نال ملدا ہے اچھے اخلاق نال ملدا ہے، اچھے کردار نال ملدا ہے، اے جدوں ساڈے اندر دو عمل آ جان گے گویا کہ اسی جنت دے وارث بن گئے، جنت دے وارث بن گئے۔ اللہ اکبر کبیرہ۔